العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله۔ تھوڑے کہ نیڑے ہو جو، میں پہلی بار آیا تسی میں جان دے نہیں، نیڑے ہو جو، نیڑے ہو جو۔ اے مولوی تو انہوں چونگے جو لبا ہے نا تاں تسی پرہاں ہو کے بیٹھے ہو، ادھر آؤ، نیڑے ہو جو۔ رے رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگ دا کوئی بیکار راتی، ایک جاگ دا چور جو ساندے اتے تے دوجا جاگ دا رب دا طلبگار راتی۔ او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگ دائی پروردگار، بیجو تسی بیجو، اکو جاگ دائی پروردگار راتی۔ تے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں، کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیں۔ میرے نہ پڑھو نا سارے۔ اے کون آیا جدے آیا بہاراں مسکرا، تو انہوں اللہ دی قسم اونچی پڑھو سارے۔ اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیں، کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں، جنہاں راواں تو لنگ گئی، جنہاں راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی، او راواں بڑھ، او راواں بڑھ، پڑھو، او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں۔ بڑی کمزور سی ڈاچی، بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی، حلیمہ نے جدو پھڑیاں مہاراں مسکرا پئیاں، حلیمہ نے جدو پھڑیاں مہاراں مسکرا پئیاں۔ اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں۔ مختصر حمد و صلاۃ تو بعد آواز سادہ کر دو، ایک کر دو، ایک کر دو۔ اج دی عظیم و شان عظمت قرآن کانفرنس، جس دے اندر تسی علماء کرام حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب، حضرت مولانا حافظ بنیامین عابد صاحب، حضرت مولانا حبیب الرحمان زیاد صاحب تسی خطابات سماعت انہاں دے فرما چکے ہو، اور میرے بھائی عبد المتین شاکر صاحب
اور میرے محترم مولانا ارشاد تبسم صاحب اور دیگر اس مسجد کی انتظامیہ نمازی، چونکہ میں پہلی دفعہ تہاڈی میری ملاقات ہے، یہ تو قدرتی مولوی آ گیا نا راہ جاندہ، پھر تسی کہا بھی مولوی برت لو، تو بہرحال یہ اسی برتے اللہ دے دین چ گیا، سانو بڑی خوشی ہے الحمدللہ۔ اشتہار دے نان ہووے نہ ہووے اسی تبلیغ کرنی ہی کرنی ہے، کہو انشاءاللہ۔ اور میرے محترم دوست احباب، تسی سارے تشریف رکھ دے ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا، فقط ایک حدیث، تو جو میرے بر رہے، فقط ایک حدیث، کوئی 2 نہیں، کوئی 5 نہیں، کوئی 10 نہیں، فقط ایک حدیث۔ آپ فرماندے نے حدیث سندا ہے، سنن تو بعد 3 کام کردا ہے۔ پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے، دوسرے نمبر تے اودے اتے عمل کر لیندا ہے، تیسرے نمبر تے کسے مسلمان بھائی نو حدیث سنا دیندا ہے، بیان کر دیندا ہے۔ اللہ دے رسول نے اودے واسطے بہت بڑی دعا کی تھی۔ تسی کہو گے مولوی صاحب تہاڈا دماغ خراب ہے، بھی جناب دا وقت تے 14 صدیاں پہلے گزر گیا، تے جناب دی 14 صدیاں تو پہلے منگی ہوئی دعا سانو گناہگار امتیاں نو آج بھی مل جائے گی؟ ہاں ملے گی۔ کس طریقے ملے گی؟ جس طریقے میں حدیث سنان لگا، آپ فرمان جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچاندا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے اس امتی واسطے دعا کرنا وا، آواز سادہ کر میرا سونا بڑی سونی، فرمایا نظر اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے، سبحان اللہ۔ حدیثاں سننیاں نے یاد کر کے اگے بھی پہنچانیاں نے، کہو انشاءاللہ۔ ایتھے بھابی سنی بریلوی آ دن لے کے نہ آیا کرو، آ کنہ دی مسجد ہے؟ اے بھابیاں دی، آ سنیاں دی، آ دیوبندیاں دی مسجد، نہ وہابیاں دی، نہ سنیاں دی، نہ دیوبندیاں دی مسجد۔ کدا گھر ہے؟ اچھی بولو، کدا گھر ہے؟ دعا کرو اللہ سانو وہابی بریلوی جھگڑیاں جو کٹ دے، آمین کہہ دے۔ اے ذہن لے کے نہ آیا، گھر رب دا تے حق سب دا۔ میں انشاءاللہ تعالیٰ کوشش کرانگا کہ میں کوئی تہانوں گھنٹے والی گفتگو نہ سناواں، بس منٹاں والی سناواں تے گل مکائیے تے دعا کریے۔ بس جنی دیر میں تہاڈے نال ہم کلام رواں، توجہ تسی میرے ول کرنی ہے، ہم تن گوش ہو کے بیٹھنا ہے، ادب کرنا ہے، حدیث دا توجہ دھیان میرے ول تہاڈا رہنا چاہیے۔ اور میری دعا ہے کہ میں چاند کہ منٹاں دے اندر جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد، مٹھی بھی رکھو، آواز مٹھی رکھو، صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، سبحان اللہ، سبحان اللہ تے کہہ دے ہو۔ اللہ فرماندے نے وَمَا آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ ترجمہ سنو، اللہ فرماندے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، جو چیز میرے پیغمبر نے دیتی انہوں پکڑ لیجئے، جو چیز میرے پیغمبر نے دیتی انہوں پکڑ لیجئے۔ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، میرے پیغمبر نے 5 نمازاں دیتیاں نے پکڑ لیجئے۔ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ، میرے پیغمبر نے فجر دیتی ہے پکڑ لیجئے، زور دیتی ہے پکڑ لیجئے، عصر دیتی ہے پکڑ لیجئے، مغرب دیتی ہے پکڑ لیجئے۔ میرے نبی نے سچ دیتا ہے، وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، پکڑ لیجئے۔ میرے پیغمبر نے حق دیتا ہے، وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، پکڑ لیجئے۔ تے آگے فرمایا وَمَا نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ تے
تے جتھوں میرے پیغمبر نے منع کیتا ہے منع ہو جاؤ۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ فرمایا لوگو گل سنو نا، میں تہاڈا رب بولنا پیا واں تے اپنے نبی دی زبان وچ بولنا پیا واں۔ میرے محترم سلیم شاکر صاحب میرے بزرگ اور عالم دین تشریف فرما نے، میرے محترم ارشاد صاحب نے، تبسم صاحب، ہاں جی، اور مولانا دا کی نا جڑے اتنے آئے سن اسٹیج سیلفی کر رہے سن، ہاں جی ہاں جی ناظم صاحب، چونکہ میں پہلی دفعہ آیا نا پوچھنا بنتا ہے نا، بنتا ہے کہ نہیں بنتا، میں تو نہ واقف ہاں نا، تو مینوں اپنا احترام ہے اپنے نوجوان ویراں دا، نوجوان خطباء دا۔ اللہ پاک قبول فرمایا، آمین کہو، آمین کہہ دو۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ، لوگو گل سنو نا، اگر چاہتے ہو کہ سانو اللہ اپنا پیار عطا کر دے تے رب دا پیار کھوہ وچ لتاں لمکا کے تے نہیں جے لبدا، رب دا پیار سر وچ کٹا پا کے تے نہیں جے لبدا، رب دا پیار کیویں ملے گا؟ اللہ فرماندے نے میرا پیار ملے گا تے پھر ایک میرا قانون تانوں مننا پوے گا۔ جی جی اللہ جی وہ کی قانون ہے؟ فرمایا قل ان کنتم، ذرائت میرے نال سارے اچھی پڑھو نا، قل ان کنتم تحبون اللہ۔ فرمایا لوگو گل سنو نا، میں کول اگر چاہتے ہو سانو اللہ دا پیار مل جائے پھر ایک قانون ہے فاتبعونی، سبحان اللہ، فاتبعونی فاتبعونی۔ تو پنڈ دا نام کی ہے؟ ایک بولے نا، ایک بولے، سارے بولنے لگ پہ، ہاں کی نا، ہاں 60-12 لالے توجہ میرے ول کرو، میرے سونےوں گل سنو نا، اللہ فرماندے نے فاتبعونی، نمازاں اونج پڑھنیاں پہن گیاں جی میں میرے نبی نے پڑھیاں نے، فاتبعونی، عیداں اونج کرنیاں پہن گیاں جی میں میرے نبی نے کیتیاں نے، فاتبعونی، تو انہوں روزے اونج رکھنے پہن گے جی میں میرے نبی نے رکھے نے، فاتبعونی، سینے تے ہاتھ بن کے نماز پڑھنی پوے گی، فاتبعونی، اذان جناب میرے نبی دے طریقے دے مطابق دے کے تے جزان کہنی چاہی دیئے، فاتبعونی، جناب وللظالین تے آمین اچھی کہنا پوے گا، فاتبعونی، میرے پیغمبر دی گل خوشی اندر بھی مننی ہے تے بولو غمی اندر بھی، میرے پیغمبر دا ہر معاملے اندر کہنا مننا وے، میرے سونے ہو اللہ فرمان دے جدو تواڈا جینا مرنا اٹھنا بینا جدو میرے نبی دے طریقے دے مطابق ہو گیا تے اللہ فرماندے نے میں تانوں 2 انعام دواں گا، سبحان اللہ، 2 انعام سنیو، 2 انعام۔ فرمایا فاتبعونی، تسی کرو گے تے یحببکم اللہ، میں کر دیاں گا، یحببکم اللہ یعنی اللہ فرماندے نے میں تانوں اپنا پیار دے دواں گا۔ اوے سنیو، رب دا پیار جنوں لب گیا انہوں دنیا دی محبت دی لوڑ نہیں جرہ جاندی۔ موسیٰ نبی دے دور اندر بارش نہیں ہو رہی، رب دے پیار دا اپنے بندے نالے کا چلکا تینوں وکھانا چاہنا۔ اللہ فرماندے نے ادھر میرے حال ویکھو، میرے حال ویکھو، رب دے پیغمبر کہندے نے یا اللہ رحمت دیاں بارشاں نازل کر دے۔ فرمایا موسیٰ تیری قوم اندر ایک گناہگار بیٹھا ہے، جنی دیر اٹھ کے نہیں جائے گا میں بارش دا قطرہ بھی نازل نہیں کروں گا۔ رب دے نبی نے اعلان کر دے لیویو بندہ اٹھ کے چلا جائے جڑا رب دا نام فرمان بیٹھا ہے، تے اس بندے نے دلوں رب نال صلح کرنی شروع کر دیتی ہے۔ اللہ جاندا ہے نہ تے کوئی باپ بھی اپنے اکلوتے پتر نال پیار نہیں کر سکدا جنہ پیار رب اپنے بندے دے نال کیتا ہے، اینی تے کوئی ماں بھی اپنیاں بیٹیاں نال پیار نہیں کر سکدی جنہ پیار اللہ پاک نے اپنے بندے نال کیتا ہے۔
اس بندے نے دلوں دلوں صلح کی تھی، زبان نہیں کھلائی کدھر میرا جناب زار نہ ہو جائے۔ یا اللہ آج تک میں گناہ کردہ ساں تے میرے گناہ نو تو جاندہ ساں۔ ربا سونیا میرے نال دا بندہ بھی نہیں بیٹھا جدے بارے تو کہ اے موسیٰ نبی نو کے گناہ گارے۔ یا اللہ میں تھوں اٹھ کے جاواں گا دس میرے پلے کی رہ جائے گا۔ اللہ میری عزتاں رڑ جان گیاں تے میں سر چک کے جیون جو گا نہیں رواں گا۔ یا اللہ تینوں واسطہ ہی اپنی ربوبیت دا ایک واری میری عزت رکھ لینا۔ یا اللہ میں سچی تے پکی توبہ پیا کرنا ہوں۔ اللہ دی رحمت دی بارش شروع ہو گئی ہے، سبحان اللہ۔ چنانچہ بارش آ گئی تے اللہ دے نبی موسیٰ رب نہ مخاطب ہوئے، یا اللہ بندہ بھی اٹھ کے کوئی نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے۔ سونے ربا تو اپنے حکمہ دی نافرمانی کرنے والا رب تے نہیں، تو تے کیا سی بندہ جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش دا قطرہ بھی نہیں پاواں گا۔ فرمایا موسیٰ گل نہ کرو میرے سونے موسیٰ، سبحان اللہ۔ موسیٰ اس بندے نے میرے نال صلح جو کر لئیے، اچھا وہ بندہ تے بخابر جن نے صلح کیتی ہے، یقین جانو میرے کڑ دنیا دیاں دولتاں خومنتے میں اپنے رب دیاں رحیمیت تے قربان کر دواں۔ فرمایا موسیٰ کیویں دی گل کیتی ہے میرے سونے موسیٰ، جدوں غلطیاں کر کے میری نافرمانی کیتا کردہ سی میں تے او دوں دے پردے نہ چکے، ہون تے میرا بیلی بن گیا دا سن میں او دے نال کیوں بے وفائیاں کراں۔ تے رب تے اگے کہندا آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب خاں کیوں شرمانا ہے کہ کیوں بے غیراں دے جانا ہے۔ پڑھ لا الہ، پڑھو پڑھ لا الہ، پڑھو سارے پڑھ لا الہ الا اللہ۔ خالی ہاتھ آوے چوڑی پڑھ دے، اب کسے دے کڑ جائیں گا تے کرایہ لا کے جائیں گا۔ اللہ فرماندے نے میرے دروازے تے آ، اکھاں وچوں آنسو کڈنا تیرا کم ہے تے معافیاں پھیرنا میرا کم ہے۔ خالی ہاتھاں میں چوڑی پر دے واں، تینو مال اولاد تے زر دے واں، تیری مشکل میں کہ سونیا کر حل دے واں، پڑھ لا الہ۔ تے اے میرے رب دا الرحمن الرحیم صفت ہے۔ تے جے میں اپنے پیغمبر دی گل کراں، میرے نبی جنہ دی فجر آلہ، جنہ دی زور آلہ، جنہ دی عصر آلہ، جنہ دی مغرب آلہ، جنہ دی عشاء آلہ، جنہ دے ابو بکر آلہ، عمر آلہ، عثمان آلہ، جنہ دے علی آلہ، طلحہ آلہ، زبیر آلہ، اور جنہ دے سعد بھی آلہ، سعید بھی آلہ، بدر والے بھی آلہ، خندق والے بھی آلہ، حنین والے بھی اللہ، اور جنہ دا نوری مکھڑا بیکنو جنت دیاں حوراں بھی ترس دیاں رندیاں نے، اور جنہ دے بارے اللہ فرماندے نے فرمایا وَمَا ارسلناک، سبحان اللہ، رحمت للعالمین۔ اللہ دی توحید دا نعرہ مار چھوڑو، کو نہیں ہوتا تو انہوں نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان محمد الرسول اللہ، ترجمان مسلک اہل حدیث قاری سمیع اللہ سعادت صاحب۔ توجہ توجہ، نعرہ تکبیر، اور دور سے بولو، شان مصطفیٰ، اللہ برکت دے میرے ویر نو، اللہ سید علی میرے ویر دا نا کی ماشاءاللہ بھائی اقبال نو اللہ مکہ وقات دے رہن دے۔ ماشاءاللہ شیخ صاحب کا ہے تیسرا بیان ہے، مغرب بعد بیان کیتا ہے، ارشاد بعد بیان ہے، تیسرا بیان ہے تواڈی محبت لین جائے ذرا پیار گل کے جواب دینا پتہ لگے واقعہ نبی پاک علیہ السلام دے دیوانے پروانے بیٹھے نے، بڑی ذوق والے لوگ نے، تواڈی محبت دا پتہ لگ جاندا ہے۔ نعرہ تکبیر،
ماشاءاللہ اللہ برکت دے بس ٹھیک ہے اللہ جزا دے میرے بھائی اقبال نو اللہ مکہ وکھا دے آمین کہہ دیو اللہ مدینہ وکھا دے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے اونچی بولو اللہ مکہ وکھائے سارے آنو عمرے تے میں بھی جا رہا تے رمضان چلا میں لے کے گیا سی تے ہون اللہ پھر لے کے چلا دعائے وے کہ اللہ سارے آنو مکہ وکھائے مدینہ وکھائے آمین میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں سارے پڑھو میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے اللہ فرماتے ہیں وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا سونیو رب دا واسطہ جے او کم نہ کریا کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا تے او دے نبی بھی نہیں دیتا آؤ سونیو آؤ میں توڑے سامنے 4 عمل بیان کر لگا ہوا 4 عمل میرے سونیو جڑا بندہ چاہتا ہے میری زندگی دیاں ٹینشناں ختم ہو جان جڑا بندہ چاہتا ہے میریاں تکلیفاں مک جان پہلا عمل 5 نمازاں وقت تے پڑھیا کرے 5 نمازاں وقت تے پڑھیا کرے میرے پیغمبر فرماندے بندہ مشرک ہے جڑا نماز نہیں پڑھدا بین العبد و بین الکفر ترک الصلاۃ نشاء دی نماز کئیاں نہیں پڑھی ہونی تے کئیاں نے اٹھ کے فجر بھی نہیں پڑھنی ہے فجر کے کوئی نہ چکو ہاتھ جنہ سارے پڑھنی انشاءاللہ اے سارے پڑھنی جڑے جلسے سن دین میرے سوڑیو میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ منافق لبنا ہوئے تے عشاء دیاں صفاں ویکھ لیا کرو منافق لبنا ہوئے تے فجر دیاں صفاں ویکھ لیا کرو کیوں میرے پیغمبر فرماندے نے منافق بندے عشاء نہیں پڑھن گے فجر نہیں پڑھن گے اسکل الصلاۃ روایت بخاری اندر اسکل الصلاۃ للمنافقین صلاۃ فجر و صلاۃ العشاء میرے پیغمبر فرماتے ہیں مسلمانوں دے درمیان منافق بندے نے منافق بندیاں تے 2 نمازاں بھاری گزر دیاں نے ایک فجر دی نماز تے دوسری جناب عشاء دی نماز ہے دعا کرو یقین جانو تے کئی 100 دی سپیڈ تے رکھ کے نماز پڑھن گے 100 دی سپیڈ تے نہیں تو یقین تے چلے جاؤ میں عمرے تو پہلا گیا تھے ملتان تقریر کرن تے میں جناب گل سچی بیان کر رہا میں اسٹیشن تے مسجد تے نماز پڑھی تے اللہ جانتا ہے کہ بابا جی میرے نال کھڑے تو نماز پہ پڑھن تے میں خلے فاتحہ پڑھی ہے تے بابے اورانے 4 رکعتاں پڑھ لیاں نے میں فاتحہ پڑھی بابے اور 4 رکعتاں پڑھا کیتیاں پڑھ کے وہ سونے آئے چنگی نماز جے نہیں آتی تو نہ ہی پڑھ میرے پیغمبر فرماتے قرآن پاک دے اندر فرمایا ویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون فرمایا ویل نمازیاں واسطے ہلاکت جہنم نمازیاں واسطے آج تک سنیا کہ نمازی بندے جنت تو جان گئے نمازی جہنم دا گڑا کھود کے جہنم میں بن جاندے پہ جے توجہ میرے پیغمبر فرماندے قرآن پاک اندر اللہ فرماندے نے ویل نمازیاں واسطے دے ہلاکت جہنم نمازیاں واسطے دے اونا نمازیاں واسطے جڑے نماز پڑھ دے نے نماز ضائع کر کے فجر ضائع کر کے تے زور ضائع کر کے دعا کرو اللہ
سکون نال نماز پڑھن دی توفیق نصیب فرمائے۔ تے کئی کہندے سانو زندگی چ سکون ہی نہیں، کئی کہندے نا بھی مولوی جی 5 پڑھدے ہیں سکون ہی نہیں۔ تے جڑا بندہ کہندا ہے، جڑا بندہ کہندا ہے کہ میری زندگی سکونی، اپنی نماز دی سپیڈ مٹھی کر دے، اپنی نماز دی سپیڈ مٹھی کرے۔ اللہ جاندا ہے جڑا بندہ کہندا ہے میری زندگی اندر سکون نہیں، آؤ سمیع اللہ ساجد شوق پرے تو چل کے آیا تانوں پیغام دے رہا جے۔ جڑا بندہ کہندا میری زندگی ہے سکون نہیں، میں نسخہ 10 دن عمل تسی کر لو یا انہاں تک پہنچاؤ جنہاں دیاں سپیڈاں 100 دی سپیڈ تے نماز پڑھ دے نے، او نمازاں سکون نال نماز تسی پڑھنی شروع کر دو، اللہ زندگی سکون پیدا کر دے گا، زندگی چ سکون پیدا ہوئے گا۔ سکون نال نماز پڑھو، وما آتاکم پڑھو نا، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ آؤ میں دوسرا مسئلہ کراں، جڑا بندہ چاہتا ہے زندگی اندر میں سکون ملے، قرآن دیاں تلاوتاں بھی کریا کرے۔ پہلے نمبر تے نماز ہے، میرے سونے نماز پڑھنے والے دی اللہ پاک زندگی بہتر کر دیندا ہے، نماز پڑھنے والے تے غم دور ہوندے نے۔ دوسرے نمبر تے جدے دوسرے عمل دے نال غم دور ہوندا ہے، کیڑا عمل ہے؟ میرے نبی فرماندے نے قرآن ترتیب نال پڑھیا کرو، بولو قرآن ٹک کے پڑھنا 5 سپارہ 20 اے حرام نہیں، پڑھنا جائز ہے، لیکن قرآن پاک دی ترتیب رکھو۔ میں گیا مکہ مکرمہ دے اندر، میرے نال عمرے تے جناب فاضل جلیل مولانا قاری خلیل الرحمن جوید صاحب، آپ کراچی والے، شیر پاکستان مولانا منظور صاحب اور حاجی عبدالقیوم صاحب، میں لاہور تکبیر مسجد اندر جمعہ پڑھانا، وہ بھی موجود سن۔ قاری صاحب نے اتھے کوئی مسئلہ بیان کیتا، جڑا بندہ کہندا ہے میری زندگی دی جناب روٹین سیدھی ہو جائے، وہ ایک روٹین نال قرآن پڑھے، ایک سائیڈ تو قرآن پڑھے، پہلا سپارہ ختم، دوسرا ختم، تیسرا ختم۔ اللہ دی قسم ہے جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے، اللہ دی زندگی دی ترتیب ساری سیدھی کر دیندا ہے، اللہ دیاں تکلیفاں ٹال دیندا ہے۔ میرے سونیو ضروری ہے نماز تو بعد قرآن ترتیب نال پڑھیا کرو، انشاءاللہ پہلے سپارے تو بعد دوسرا، دوسرے تو بعد اب ویندے نہیں جے رمضان دے اندر مومن دا رزق ود جاندا ہے، کیوں جی بدہ کوئی نہ بولو تے صحیح نہ بول دے نہیں جی۔ اللہ پاک میرے بھائی نو جزا دے، ویکھو نا رمضان رونقاں جاندیاں نے، چہل پہل ہو جاندی ہے، کیونکہ قرآن ترتیب نال پڑھیا جاندا ہے رمضان دے اندر۔ اوے جے 12 مہینے دی قرآن پاک دی ترتیب سیدھی کر لویں تے 12 مہینے رونقاں پیدا ہو سکدیاں نے۔ کم از کم ایک رکوع پڑھ قرآن دا، اور میرے نبی نے فرمایا قرآن روحانی جسمانی بیماریاں دی شفا ہے، اور میرے محبوب علیہ السلام فرماندے جب بندہ قرآن نال پیار کر ایک سورت متعلق میرے پیغمبر فرماندے نے فرمایا ان سورۃ من القرآن، توجہ ان سورۃ من القرآن 30 آیۃ شفاعت للرجل حتی غفر لہو وغی سورت تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ ترجمہ میرے نبی فرماندے نے ان سورۃ من القرآن 30 آیات، ترجمہ سنو حدیث دا، روایت مسلم دے اندر میرے پیغمبر فرماندے اللہ دے قرآن دی ایک سورت ہے جن میں کوئی رٹی تقریر نہیں کرتا، پڑھائی کر رہا تو جو میرے پیغمبر نے فرمایا آپ پڑھ کے آیا، آپ تو جو میں نہیں مولوی بھی قرآن ہی پڑھ دے نے، حدیث ہی پڑھ دے نے، تو جو میرے وال کرو میری اور تساں دے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے اللہ دے قرآن دی ایک سورت ہے جدیاں رب نے 30 بنا
فرمائیاں نے جڑا بندہ 43 سورت دی تلاوت کردا ہے شفاعت لرجل سبحان اللہ جدو ماں قیامت والے دن کم نہیں آئے گی جدو باپ کم نہیں آئے گا جدو تیاں پتر قیامت نو کم نہیں آن گے میرے نبی فرماندے نے شفاعت لرجل اے سورت قیامت والے دن معاشر دے میدان اندر بندے دا مقدمہ لڑن واسطے آ جائے گی وَهِيَ تَبَارَكَ الَّذِي بِيَدِهِ الْمُلْكُ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اور سورہ ملک دعا کرو اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے مسلمان قرآن ترجمہ بھی کرانا مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں سارے پڑھو سارے پڑھو تے سواد آئے مسلمان قرآن دے نیڑے آؤ میرے جوانے بھی پڑھو سارے مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے ایک سپارے تو صدقے میں قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سین لایا انہاں لئی جگ وچ بہاراں پڑھو مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں آؤ گل مکدی مکائیے اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ تیسرے نمبر تے میرے پیغمبر فرمان جڑا بندہ زندگی دے غم دور کرنا چاہتا ہے تہجد دی نماز دا اہتمام کرے تہجد دی نماز پڑھیا کر سنیا تہجد دی نماز کی پتہ ہی سا آیا کہ نہیں آیا تیرا دوجا سا مت نہ آوے تیرا دوجا سا مت نہ آوے او کیوں کرنا میری ہونا ایک دن خاک دی ڈیری ہے او کیوں کرنا میری ہونا ایک دن خاک دی ڈیری ہے تیرے اپنے ہی دوست یارانے تیرے اپنے ہی دوست یارانے وہ تینوں مٹی وچ دینا چھپا بندیا تیرا دوجا سامت نہ آوے چوتھے نمبر تے میرے پیغمبر فرماندے نے تحت پڑھو وما آتاکم الرسول میں فٹافٹ سپیڈ تیز کرتی ہے مکائیے کم وما آتاکم الرسول پڑھو نا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ چوتھے نمبر تے جڑا بندہ چاہتا ہے میری زندگی دے غم دور ہو جان اور چوتھا عمل کرے درود پڑھیا کرے بولو کی کرے پہلے نمبر تے نماز دوسرے نمبر تے جناب قرآن تیسرے نمبر تے تہجد اور چوتھے نمبر تے کی کریا کرے درود پڑھیا کرے اللہ دا قرآن کی کہندا ہے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ادھر میرے ال ویکھو میرے سونےو اللہ فرماندے نے مومنو درود پڑھیا کرو اللہ دے درود بھیجن دا معنی کی ہے اللہ میرے پیغمبر دے درجات نو بلند کردا ہے اے رب دا درود بھیجنا ہے اللہ دے فرشتے بھی میرے پیغمبر دی ذات تے درود بھیجدے نے اللہ دے فرشتیاں دا درود بھیجنا کی ہے اللہ دے فرشتے میرے پیغمبر دی بلندی درجات دی دعا کردے نے تے کہ فرمایا یا ایھا الذین آمنوا او بھابیو سنیو سونےو گوریو پاکستانیوں سندھیوں بلوچیوں تسی بھی درود پڑھیا کرو کیونکہ سارا جگ میرے نبی تے درود بھیجدا ہے سونا رب بھی درود بھیجدا ہے کوئی شوگر دا مریض ہے تے سنے کوئی دل دا مریض ہے تے سنے کوئی دمے دا مریض ہے تے سنے اور بڑے بڑے ہسپتالاں وچوں جواب لے کے آن والے او پیغمبر دے فرمان نو سنو اج تک ٹیکے ازما لے جے اج تک دوائیاں ازما لیاں جے اج تک پریشن ازما لے جے اج تک سرجن اپنا ازما لے جے نہیں
نہیں کہ علاج نہیں کرانا چاہیے، علاج کرانا تے میرے پیغمبر دی سنت ہے، لیکن آج تک دنیا دیاں دوائیاں بھی ازما لیاں جے میرے محمد دی حدیث بھی ازما لو۔ روایت نسائی دے اندر میرے پیغمبر نے بیمار بندیاں واسطے تحفہ پیش کیتا ہے۔ میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے جڑا بندہ میری ذات تے اتنا درود پڑھدا کنا اللہم صلی علی محمد وعلی آل محمد، میرے نبی فرمان جڑا بندہ فجر تو بعد، زور تو بعد، عصر تو بعد، مغرب تو بعد، عشاء تو بعد اٹھ دیاں بہندیاں اینا درود پڑھدا ہے، اس بندے دے جسم دے وچ بیماری رہندی کوئی نہیں۔ حضرت قرآن، شان مصطفیٰ، شان صحابہ، سارا قرآن تیرا رنگ بیان رکھتا ہے، ماشاءاللہ ماشاءاللہ، قرآن تیرا رنگ بیان رکھتا ہے، کاری ہوں کہ تیری زبان رکھتا ہے۔ سبحان اللہ جب ماشاءاللہ، صبح افلاق نظر اٹھتی ہے ناصر، چاند مجھ کو تیری کا نشان رکھتا ہے، سبحان اللہ ماشاءاللہ، اللہ ساجد ہے۔ اللہ پاک تو انوی جزائے خیر دے۔ میرے پیغمبر فرماندے نے اس بندے دے جسم دے وچ بیماری رہندی کوئی نہیں۔ تے جڑا سارا پڑھے پڑھو نا سارے اللہم صلی علی محمد پڑھ لو، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارک علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے پیغمبر فرماندے نے نماز آخری تشہد اندر میری ذات تے درود پڑھنا ہے، گل قرآن دی نہیں، گل حدیث دی نہیں، میں اپنے امام دی گل کرنا وا۔ اب دیکھو نا بندے نو رب کہندا میرے بندے ہاتھ بن لے تے پڑھ اللہم باعد بینی و پڑھ سبحانک اللہم، انہاں دعاواں وچ جڑی دعا آندی ہے پڑھ لے میسر، یا اللہ پڑھ لئیے۔ اگے کی کراں گل ذرا نقطے دی تے میں دعا کرن لگا 4 منٹ بعد توجہ میرے وال، توجہ میرے وال۔ اللہ فرماندے نے کہ پڑھ الحمدللہ رب العالمین، سبحان اللہ، الرحمن الرحیم، رب دے نال لین جڑیے تے بندے دا رب دے نال گفتگو دا معاملہ شروع ہے۔ اللہ فرماندے نے کھڑیں گے فاتحہ پڑھ لیا جی ربا سنیا، فاتحہ پڑھ لئیے اللہ جی ہون کی کراں، فرمایا کہ کوئی سورت آندی ہے تے پڑھ قل هو اللہ احد یا انا اعطیناک الکوثر، نماز شروع ہے۔ اللہ فرماندے نے کھڑے جکار رکوع پہ جاتے پڑھ سبحان ربی العظیم، یا اللہ ٹھیک ہے اللہ جی ہون کی کراں، فرمایا چل سمع اللہ لمن حمدہ، پڑھ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، یا اللہ ٹھیک ہے اللہ جی ہون کی کراں، فرمایا چل رکوع تو بعد سجدے پہ جا پڑھ سبحان ربی الاعلی، اللہ جی ٹھیک ہے، فرمایا دونوں سجدیاں دے درمیان بیٹھ جا رب اغفر لی وجبرنی والی دونوں دعاواں جڑی دعا پاندی پڑھ لے، روایت بخاری اندر۔ اللہ جی ٹھیک ہے، فرمایا ہن کی کراں سجدے پہ جا دوسرے سجدے اندر پڑھ تحیہ سبحانک اللہ، اپنا سبحان ربی الاعلی، اللہ جی ٹھیک ہن کی کراں، فرمایا آخری تشہد اندر آ جا، بیٹھ گیا، ہاں جی بیٹھ گیا، اللہ فرماتے نے پڑھ التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو درود تو جناب اللہ دے پیغمبر تے سلام بھی پڑھیا گیا، ایتھوں کچھ حاضر ناظر نبی پاک کچھ اور ثابت نہیں ہو رہا ہے، یہ اللہ دے پیغمبر نو معراج دے موقع تے دعا تحفے اندر دیتی گئی ہے، جویں دیتی گئی اوویں پڑھی جائے گی۔ اللہ جی ہون کی کراں، فرمایا میری توحید دی گواہی دے، میرے نبی دے عبد و رسولوں دی گواہی دے، اللہ جی ہون کی کراں، فرمایا اب تحیات دی شکل اندر بیٹھا پیارا بڑا لگن دیا ہے، لگ دے ہاتھ ایک اور بھی کام کر، یا اللہ کی کراں، فرمایا میرے نبی دی ذات تے درود بھی پڑھ اللہم صلی اللہ اللہم بارک انک حمید مجید تک، جڑا میں تانوں مسئلہ سمجھانا چاہنا، جڑا پوائنٹ تانوں سمجھانا چاہنا، اللہ جی درود بھی نماز اندر پڑھ لیا ہے، اللہ جی ہون کی کراں، فرمایا سن میرے بندے
نماز دی پہلی حالت تو لے کے قیام تو لے کے رکوع تو لے کے درود پڑھن تک او میرے بندے میں کہندا گیا تو فاتحہ پڑھدا گیا میں کہندا گیا تو قل هو اللہ پڑھدا گیا میں کہندا گیا جناب اتحیات پڑھدا گیا ہن نماز دی پہلی حالت تو لے کے درود پڑھن دی حالت تک او میرے بندے میں کہندا گیا تو میریاں مندا گیا ہن درود پڑھ لے آئی ہن جو تو کہندا جائے گا ہن میں تیریاں مندا جاواں گا مگ کی منگنا ہے اللہ دجال دے فتنے تو نجات دے اللہ قبر دے عذاب تو نجات دے اللہ مینوں معاف بھی کر میری اولاد نو بھی نمازی بڑا ربنا اغفر لی والدیا اللہ میری اولاد نو بھی نمازی دے بنا دے میرے ماپیاں نو بھی معاف کر ربا سونیا میں کلا اپنی معافی دے منگنا نہیں چاہندا والدیا میرے ماپیاں نو معاف کر تے مومناں نو بھی معاف کر اللہ فرماتے نے سارے نو معاف کر دیتا ہی وجہ کی ہے فرمایا میں سارے نو معاف کیتا ہے نماز اندر درود پڑھے تے میرے کو منگے میں تینوں عطا نہ کراں جب تیرے کہن تے تیرے ماپیاں نو بھی معاف کیتا تیرے کہن تے تینوں بھی معاف کیتا تینوں تیری اولاد نو بھی نمازی بنایا تے جا یوم یقوم الحساب او جا قیامت والے دن تیری زبان تے مومن بھی سارے پاس کیتے جان گے لو جی موکی تقریر میری موکی بس ازمائش نہیں کرنی بس یہ نہیں گل تے سونےو جن کو دعا منگنی ہے تے دعا منگنی کدے کولوں ہے تے سارے بولو کدے کول منگنی ہے ہمارا داتا خدا اور کیا چاہیے پڑھو میرے نال ہمارا داتا خدا مینوں اللہ پورے ملک اندر 4 صوبے اندر لے کے جا رہا ہے کوئی ریاکاری نہیں میں ساری جگہ تے پڑھنا مضمون جڑا مرضی ہوے کئی کہندے نے اللہ سمیع اللہ ساجد دی پہچان ہو گئی میں کہا جن دی پہچان رب دی توئی دا جملہ ہو جائے انہوں کی چاہیے ہمارا دا میں کراچی بھی گیا تے اتھے تو نہ آپ جڑا آندے نے کراچی والے پڑھ دے نہیں تے آپ انہوں نے بھی پڑھا کے آ گئے ہیں تے تسی نہیں جے پڑھ دے سارے پڑھو ہمارا دا بھائی عبد الکریم صاحب ہمارا دا خدا اور کیا چاہیے ہمارا دا پڑھو سارے ہمارا جڑا نہ پڑھے انشاءاللہ دی سم بند ہوئے موبائل دے ناڑی اے پڑھو مٹھی بد دعا نہیں بند ہوندی سارے پڑھو ہم اے مگروں نہیں لینا قیامت تک موبائل ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور سانو کنجرہ دے دوڑے نہیں آتے جڑے پڑھ پڑھ کے سنائیے یہ سٹیج اہل حدیث دا سٹیج ہے تو آواز بھی آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا محمد دے فرمان دی آئے گی ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے کون رہنما محمد جیڑا پیر صحابیاں دا اوہ پیر وہابیاں دا دعاؤں اچھی آمین آکھو نا اللہ سانو سارے انو او دا ہی متبع بناوے آمین کہہ دیو جیڑا پیر ہاں جی بھائی صاحب میرے کیڑی تسی پڑھنی اچھا جی ٹھیک ہے پڑھ لیا جی جیڑا ہون میں نے تو پڑھن دیو نا جیڑا پیر صحابیاں میرے سونے قاری صاحب دا کی نام ہے آؤ بیٹھے میرے سونے ہاں جی ناظم حقانی صاحب ماشاءاللہ میرے سونے بھائی ناظم حقانی صاحب اینک سونی لائیے تے اللہ ایویں مکے لے جائے
اللہ مدینے لے جا میرے سونے ویر نو جیڑا پیر سانگا کیونکہ یاری پہلی بار لگی نا تو پھر ایویں بکھنا نا جیڑا پیر سانگا بیاں دا پڑھو نا اے بابیو نا تو اڈا ہے پھر پڑھ دے کو نہیں جائے جیڑا پیر سانگا بیاں دا اوہ پیر واہاں بیاں دا بڑے اس دی مثل جیڑا دجال کہلاوے گا میرے پیر جیا رہبر نہیں آیا نہ آئے گا یارا دھوکا نہ کھاویں تو اور پیر نہ بناویں تو رکھ آس امیداں تو رکھ آس امید رکھ آس امیداں تو اللہ میل کراوے گا اللہ میل حوض کوثر تے میل ہوئے گا کو وہ انشاءاللہ جب 15 سال پہلا سنیا کہ ونگاں چڑھا لو کڑیو میرے سنیا سی نا تے قاری خالد مجاہد صاحب نے ایسا مکو ٹھپیا تے نال استاد جی مولانا منظور صاحب اللہ زندگی دراز فرمائے انہاں پھر جواب دیتا سانو لوڑ نی تیریاں ونگاں دی تو مستانی ملنگاں دی لا چھڑیو چابدر سنگاں دی لا چھڑیو چابدر سنگاں دی اے عادت نہیں ابرار دیاں کرو تابے اداری پینو میرے مکی مدنی سرکار دیاں ہے تے تو پینا دا پیغام ہے تسی بھی سبحان اللہ کہہ دیو ہاں ہاں کرو تابے اداریاں پینو میرے مکی مدنی سرکار دیاں تے جڑی بستی میرے پیغمبر دی کیری سے گلاب تے امبر دی جڑی بستی میرے پیغمبر دی کیری سے گلاب تے امبر دی او بستی ایوان نمبر دی او بستی ایوان نمبر دی او جتھے تلیاں لگیاں یار دیاں کرو تابے اداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں تے سونا ہر حالت وچ سجدا سی سارے جگ تو انوکھا لگدا سی جدو ٹردا بڑائی پھبدا سی جدو ٹردا بڑائی پھبدا سی او کیا باتاں او دی رفتار دیاں کرو تابے اداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں تے میرا مرشد رؤوف الرحیم یارو جنہوں بھیجے رب کریم یارو میرا مرشد رؤوف الرحیم یارو جنہوں بھیجے رب کریم یارو جڑا ساری دنیا تو حسین یارو جڑا ساری دنیا تو حسین یارو او کیا باتاں او سرکار دیاں کرو تابے اداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں تے میں جھوٹ بولا تے کیوں بولا میرا مرشد سب تو سونا اللہ دی سو دے ورگا ہویا تے نہ کوئی ہونا سونا مکھڑا تے ہونٹ گلابی نے سونا مکھڑا تے ہونٹ گلابی نے تائیوں ہوئے قربان صحابی نے سونا مکھڑا تے ہونٹ گلابی نے تائیوں ہوئے قربان صحابی نے اج صفتاں کر دے وہابی نے اج صفتاں کر دے وہابی نے اج صفتاں کر دے وہابی نے اس دکھیاں دے من ٹھار دیاں کرو تابے اداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں تے سوا تھرساں سرے تے گنڈ تے سونے نو عظمتاں کنے دیتیاں اللہ نے تے جڑا اللہ کولوں ڈر جاندانی او خوف ذرام نہ کھاندانی جڑا اللہ کولوں ڈر جاندانی او خوف ذرام نہ کھاندانی اللہ بڑا رحم فرماندانی اللہ بڑا کرم فرماندانی بڑیاں طاقتاں جبار کہار دیاں رحمتاں برکتاں لٹو لوگو اللہ دے دربار دیاں وآخر دعوانا الحمدللہ تسی پڑھے آج ضرور پڑھے بابا جی امین صاحب بیمار نے دعائے اللہ پاک سے عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ ہاں جی ہاں جی چلو سن لینا تشریف رکھو میں تو سن لینا میں تھک پیا ہوں مینوں دعا دا کہندے پے نے دوست الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک اللہ پائی اقبال نو مکے ڈائریکٹ لے جا
اللهم صل على محمد وعلى ال محمد وبارك وسلم وصل عليه ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اے میرے مولا بیماروں سے تے دائما نصیب فرما یا اللہ بے بساں دیاں بے بسیاں بے قراریاں دور فرما یا اللہ شان قرآن کانفرنس اندر جنہ حصہ پایا تعاون کیتا اللہ میرے ویراں دا آنا بینا کھانا پکانا علماء دی خدمت کرنا اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ میں تے پہلی بار آیا ہوں اللہ میں فقیر دانا بھی قبول فرما یا اللہ میرے بھائی اقبال نو مکہ وکھا مدینہ وکھا تے سانو بھی سارے نو وکھا دے میرے مولا اس مسجد انتظامیہ اس مسجد نمازی یا اللہ اس پنڈ تے اپنیاں پوریاں رحمتاں دا نزول فرما اللہ قبر دے عذاب کولو ڈر بڑا لگدائی اللہ تینو اپنے سونے ناواں دا واسطائی اللہ سانو عذاب قبر تو محفوظ فرما میرے ایک بھائی جان دی نانی اماں میرا پیارا ساتھی انہاں دی نانی اماں فوت ہو گئی ہیں دعا کرو اللہ انہاں دے درجے بلند فرمائے میری بھی نانی اماں فوت ہو گئی ہیں یا اللہ جنہ دی اماں جنہ دے باپ دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی آخرت بہتر فرما سیانے کہندے نے روندیاں اکھاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں کدوں آندیاں نے یا اللہ جنہ دیاں زندہ نے مولا زندگیاں اندر برکت فرما دے اللہ سانو سارے انو نبی پاک دے خطوں اوزے کوثر دے جام نصیب فرما سبحان ربک رب العزت اما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین